چاروں آیات دے اندر ایک گل مشترک ہے، قرآن اور حدیث دی تعلیم اور تربیت، تعلیم اور تربیت۔ یہ یاد رکھنا، جے تربیت نہ ہوئے تو پھر تعلیم کا فائدہ بھی کوئی نہیں۔ بندہ جنہ مرضی پڑھ جائے، ڈگریاں حاصل کر لوے، وڈیاں وڈیاں یونیورسٹیاں تو فیض یاب ہو جاوے، تے بڑے بڑے مدارس تو پڑھ لوے، اگر اس بندے دی، اس طالب علم دی، اس سٹوڈنٹ دی اگر تربیت نہیں تے پھر پڑھن دا فائدہ بھی کوئی نہیں۔ ایویں سمجھو کہ گدے دے گلے وچ ڈگریاں پائیاں نے، اے ایم فل دی ڈگری ہے، پی ایچ ڈی دی ڈگری ہے، اے درس نظامی دی ڈگری ہے، اے انسان نہیں، اے گدے دے گلے چ ڈگریاں پائیاں نے۔ میرے پیغمبر نے لوگوں نو انسان بنایا تے بہتر تے اچھا انسان بنایا۔ بگڑی ہوئی قوم نو آپ سرکار نے اپنی تربیت وچ لیا کے دنیا دا امام بنا دیتا ہے۔ آپ سرکار نے جنہاں نو اپنے مدرسے اندر پڑھائے، اللہ دے فضل نال انہوں نے دنیا نو لیڈ کیتا ہے، انہوں نے دنیا دی رہنمائی کیتی ہے، اور دنیا دے رہنما بن گئے نے۔ انہوں نے دنیا دے اندر عظیم کارنامے عطا کیتے نے۔ اللہ اکبر اللہ، ایسے عظیم پیغمبر 4 آیتاں قرآن دے اندر آمد مصطفیٰ دے متعلق رب نے بیان کیتیاں نے، تے 4 آیات دے اندر تعلیم تے تربیت دا تذکرہ ہے۔